تے جیڑے بندے نے نیکی والے پاسے لا دیتا، چل یار نماز پڑھ آئیے، جماعت دا ٹائم ہی، چل یار ایس پاسے چلیے قرآن سن آئیے، چل جنازہ پڑھ آئیے، چل قبرستان دعا مانگ آئیے، جن نے نیکی دا کام کر لیا، نیکی دا کہہ دیتا، سمجھی کہ اللہ واللہ میرے ال کو فرشتہ آیا ہے۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے دسو عقل مند بہتا کون ہے؟ بہتی عقل رکھن والا ایمان والیاں چوں امام الانبیاء علیہ السلام نے فرمایا بہتی عقل والا او بندہ ہے میرا امتی جڑا موت نو کثرت نال یاد کردا ہے، جڑا موت دا ذکر کرن والا موت نو کثرت نال یاد کرن والا، کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا، بس رسول اللہ کا دین۔ آؤ عزیزان گرامی، میرے آقا امام الانبیاء نے فرمایا جڑا بہتا موت نو یاد کرے وہ بہتی عقل والا میرا ایمان والا امتی ہے۔ کدی سوچ میں کنا کو موت نو یاد کرنا، کنا کو موت نو یاد کرنا، صبح تو لے کے شام تک، شام تو لے کے رات تک، رات تو لے کے صبح تک کنا کو یاد کرنا۔ مسلمانوں اگر موت نو یاد کریں تے اذان تو پہلا مسجد دی صف وچ بیٹھا ہوئے، اگر موت نو یاد کریں حرام تو بلا دے میں، اگر موت نو یاد کریں کسے بھی مومن مسلمان دا حق نہ کھاویں دباویں، اگر موت نو یاد کریں کدی ملاوٹ نہ کریں، اگر موت نو یاد کریں ظالماں دا ساتھی نہ بنے، اگر موت نو یاد کریں جھوٹیاں دا ساتھی نہ بنے۔ اللہ قرآن میں جو فرماؤں ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، اے ایمان والے ہو اللہ تو ڈرو تے سچیاں دا اسی کدا دینے ہیں، سچیاں دا ساتھ دیو۔ رب دی قسم بندے قسم جھوٹی چک جاندے نے، ایک قرآن پاک دی قسم جھوٹی دین والا جھوٹا۔ عدالتاں جننے لبنے جاؤ میں جانا تواڈے نال، جننے لبنے جے وہ 40 قرآن چکا لو کیڑی گل ہے، 200 روپیہ دیو، 50 دیو، 100 دیو، پر جھوٹی گواہی دین والا۔ قبر جدوں نپ دے ہو نا تے قبر نو کھولو تے او دا قبلے والوں منہ پھریا ہوئے گا، اس بندے دا قبلے والوں منہ رب پھیر دیندا قبر دے اندر۔ آؤ اللہ فرماتا ہے یوم یقوم الحساب، یاد رکھے آجے یوم یقوم الحساب دی منزل ہونی، حساب دینا پینا ہے اس مقام تے جتھے فاروق اعظم جیسے ایڈے جلیل القدر صحابی اللہ دے دربار وچ حساب دے کے فارغ ہون، اوتھے تیرے میرے کولوں کیویں حساب لے آ جانا ہے، کس طریقے حساب لے آ جانا ہے۔ آ زندگی دا سا سا تیرے واسطے قیمتی آؤ، اس گناہگار دے آنکھیں لگ جاؤ، میری نہیں اللہ دے قرآن دی من لے، اپنی زندگی حسین پیرائے دے اندر گزار دے تاکہ موت دا ویلا بھی آسان ہو جاوے، موت دا وقت بھی تیرے واسطے آسانیاں دا پیغام لے کے آوے، قبر وچ جاویں تیری قبر بھی حسین بن جاوے، حشر وچ جاویں تیرے واسطے حشر دے اندر بھی اللہ عزت عطا کر دے وے۔ آؤ میں پڑھاں اللہ وحدہ لا شریک دا قرآن فَسَيُحَاسَبُ حِسَابًا یسیرا، حساب تے ہونا ہی ہونا ہے تیرا اللہ دے حضور، حساب تے ہونا ہی ہونا ہے بندیا، یاد رکھ لا بغیر حساب والا کام کو نہیں۔ اللہ فرماتا ہے فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا،
بصیرا، حساب اللہ نے لینا ہی، حساب لینا ہی زندگی ذرا دھیان نال گزار، اے زندگی دے ساتھ ذرا دھیان نال لے۔ آؤ قرآن دا 29واں پارہ اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا انسان اے سمجھدا ہے ہرگز ہرگز اللہ کریم میریاں ہڈیاں نو جمع نہیں کر سکدا۔ انسان سمجھدا ہے کہ میں تے ہڈیاں بن جاواں گا، ہڈیاں بن جاواں گا تے میریاں ہڈیاں کتھے جمع ہونیاں نے تے کی بنے گا؟ ایحسب الانسان ان نجمع عظاما، انسان سمجھدا ہے میریاں ہڈیاں ہو جانیاں نے تے مینوں کنے پوچھنا گچھنا ہے؟ اللہ فرماتا ہے یاد رکھ لے اسیں او تیرے خدا واں جنہ تیریاں ہڈیاں نو جمع کر کے حساب لے لینا۔ ایحسب الانسان، اے انسان حساب دینا ہی، الن نجمع عظاما، تیریاں ہڈیاں نو کٹھیاں کر کے تے تینوں پھر پوچھاں گا 10 راتاں پچھلیاں کتھے گزاری ہیں، 10 راتاں تیریاں کیویں گزریاں، دن کیویں گزرے، احوال کیویں گزرے، دین دی مخالفت کیتی، نمازاں چھڈیاں، حق والیاں دے مخالف رہیوں، جھوٹ دا ساتھ دتا، فراڈ کیتے، رشوت کھائی، ایتھے تے پیسے دے کے بندہ لنگ جاندا ہے اللہ یار کام کر دیویں، اوتھے رشوت بھی، بولو اوتھے رشوت بھی۔ اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا یحسب الانسان، اے انسان یاد رکھ لے اے تیرے رب دا اعلان ہے، یحسب الانسان ان یترک سدی، کیا بندہ اس خمنڈ دے اندر زندگی گزاردا پیا ہے، اس چاہ دے اندر کہ مینوں آزاد چھڑ دیتا جائے گا، کوئی پوچھ گچھ نہیں ہونی، آزاد چھڑ دیتا جائے گا، جا بھئی جنت تیرے واسطے یا نا نا، اللہ فرماتا ہے حساب دینا پائے گا، حساب دینا پائے گا۔ حساب کنوں دینا ہے؟ مالک یوم الدین، اور رب دے دربار دے وچ کھڑا کر کے اللہ نے حساب لینا ہی، اپنے دربار دے وچ تینوں کھڑا کرے گا اللہ، دے حساب۔ 29واں پارہ ہے سورہ القیامہ دیاں آیاتاں نے، اللہ فرماتا ہے تیریاں ہڈیاں نو جمع کر کے اللہ پاک تیرے کولو حساب لے گا، اس خمانڈ چ نہ رہ کہ مینوں بس ایویں چھڑ دیتا جانا ہے، حساب ہونا ہے۔ قرآن دا 30واں پارہ پڑھ کے ویلا اللہ فرماتا ہے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، اینا ذرے جنہ بھی تو گناہ کیتا ہے نا، اے دا بھی پوچھنا ہے رب نے، اے دی بھی سزا دینی ہے، ایک ذرے جنی تو نیکی کیتی اللہ نے دی تینوں جزا دینی۔ اس واسطے یاد رکھنا عزیزان گرامی، میرے نبی امام الانبیاء علیہ السلام آپ نے فرمایا ہے، فرمایا سیانہ بندہ ہو جے جڑا موت نو یاد رکھے، تے موت کدوں آنی؟ دس کے آن دی موت؟ موت دس کے نہیں آن دی، قیامت نو بندہ یہ بھی شکوہ کرے گا کہ مینوں کیڑا دسیا ہی رب العالمین، میں کام چنگے کر لیندا، جھوٹیاں نو چھڑ دیندا، حق دے نال ٹردا، میں کچھ سیدھے پدرے کام کر لیندا، مینوں پتا سی بھی اگے حساب دینا ہے۔ اللہ فرمائے گا ایک سنیا نہیں، تیرے ال کئی سنیا کلے نے، کئی سنیا کلے نے۔ حضرت عمر پاک نے اپنے دربار چ ایک بندہ رکھیا سی، او دی ڈیوٹی کی سی، ایک واری تو آکھنا ہے صبح عمر فاروق نو کہ عمر مر جانا ہی، دھیان نال زندگی گزاری، فیصلے دھیان نال کریں، ایک باری شامی آکھنا ہی، حضرت عمر پاک واہ دیر لنگی نا انہوں تنہا دیندے سن بقاعدہ، تو واہ دیر لنگی نا ایک دن بلا کے فرمایا لے بھی بیلیا تیری چھٹی، ہاتھ بننے حضور لج پالو، واہ رزق لگا سی، موجاں سن، 2 ٹائم یہ گل کری دی سی، موجاں نہ کھائی پی بھی دا سی، بالاں نو لنگر وادو، تے چھٹی میری کو غلطی ہے معاف کر دیو۔ فرمایا غلطی کوئی نہیں حضور، میں پوچھ سکنا وا کہ مینوں چھٹی کیوں دتی جا رہی ہے؟ فرمایا تیری ڈیوٹی کی سی ہے جی، میں سویرے شامی تانوں یاد کراؤنا ہے کہ عمر دھیان نال زندگی گزار، ایک دن مر جانا ہی، دنیا تو جانا ہے ایک دن۔ آپ نے فرمایا بیلیا تینوں چھٹی تاں پہ دینا، اے میری داڑھی وچ ایک چٹا وال آ گیا، ہن مینوں موت آپے یاد کرائی رکھے گا، سر تو لے کے پیراں دیاں تلیاں تک چٹا ہو جاندا ہے۔ میاں صاحب فرمایا اس تے ایڈے دلیر ہے نا، ہڈیاں کمبن گوڈے کھڑکن، اڑ گیا لک تیرا، اجے بھی بدیوں باز نہ آئے جی ہوئے مرد دلیرا۔
सिर तो लैके पैरों तक सारा चिट्टा हो गया है, अजे भी गुनाह नहीं छड़े। उमरे फरूक फरमाते ने एक वाल आ गया तो मैनू मौत याद कराई रखेगा। तो याद रख लो, फरमाया जो कालियां तो चिट्टे आए सी ना, ये भी मौत का सुनिया सी। जो जवानी तो बुढ़ापा आया, मौत का सुनिया सी। जदों तवानाई तो कमजोरी आई, मौत का सुनिया सी। जदों बिल्कुल सही चलना से हथ सोटा फड़ा दिता, यह भी मौत का सुनिया सी। जदों तंदरुस्त से ते तेनू बीमार कर दिता, यह भी तेरे अल बड़े मौत दे सुनिया कले ने। लेकिन तू समझिया इन्हां यारां सजना साथियां बेलियां काम नहीं जे आना। जेड़ा बंदा नेकी तो रोके, नेकी तो मना करे, मस्जिद तो रोके, नमाज तो रोके, ज़कात तो रोके, किसी नेक अमल तो रोके, कदी ओदे आखन ते ना रुकिया जे। याद रखो, जे रुकोगे वो तो फसिया ही फसिया, क्योंकि वो बंदे दा जिस्म अपना है, विच शैतान आया पिया वे, ओदा कसूर कोई नहीं, वो तो फसिया ही फसिया है। मगर याद रख लो, जिथे ओदा बेड़ा गर्क होना है, उथे नाल ही ओदा भी हो जाना है जिन्हें मन लई। ते जेड़े बंदे ने नेकी वाले पासे ला दिता, चल यार नमाज पढ़ आइए, जमात का टाइम ही, चल यार इस पासे चलिए कुरान सुन आइए, चल जनाजा पढ़ आइए, चल कब्रस्तान दुआ मंग आइए। जिन्हें नेकी का काम कर लिया, नेकी का कह दिता, समझी कि अल्लाह वालों मेरे वाल को फरिश्ता आया है, सूरत इंसान दी है लेकिन है फरिश्ता है, ओदे नाल टुर पवी, ओदा आखना ते करना तेरा दोवां दा काम बन जाएगा। पानी भरन सहेलियां ते रंगो रंग घड़े, भरिया ओसे दा जानिए जिदा तोर चढ़े। अल्लाह ताला हजूर दा सदका अमल वाली जिंदगी अता फरमाए।